آل نبی کا بڑا رتبہ، فرمایا ایک علی، ایک حسن، ایک حسین، ایک فاطمہ، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، فرمایا میں تواڈے کول کچھ نہیں منگدا، سرکار منگن کیوں جی؟ سرکار تے عطا فرمان والے، میرے نبی دی بارگاہ ہوئے جنہیں جو منگیا میرے نبی نے عطا فرما دیتا، کسے نو کدے خالی نہیں لوٹایا، منگتے خالی ہاتھ نہ لوٹے، کتنی ملی خیرات نہ پوچھو، ان کا کرم تو پھر ان کا کرم ہے، ان کے کرم کی بات نہ پوچھو، جدھر جدھر بھی گئے وہ کرم ہی کرتے گئے، کسی نے مانگا نہ مانگا وہ جھولی بھرتے گئے، اور بریلی کے تاجدار نے کہا تھا واہ کیا جود و کرم ہے شہ بتا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا، تارے چلتے ہیں عطا کے وہ ہے قطرہ تیرا، تارے کھلتے ہیں سخا کے وہ ہے ذرہ تیرا، فیض ہے یا شہ تسنیم نرالا تیرا، آپ پیاسوں کے تجسس میں ہے دریا تیرا، میرا نبی منگے کیوں؟ میں تواڈے کول کچھ نہیں منگدا، سرکار عطا کرنا ہے، فرمایا میں کچھ نہیں منگدا، صرف ایک چیز دا سوال، سونے انہاں نوں فرما دیو میری آل نال وفا کریا جے، میری آل نال محبت کریا جے، میری آل نال مودت کریا جے، قرآن دی آیت پڑھ کے میرے نبی سمجھانا کی جاندے عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، فرمایا میں کچھ نہیں منگدا، میری آل نال وفا کر کے جایا جے، میرے نبی نے فرمایا اپنے اولاداں نوں 3 چیزاں دی محبت سکھاؤ، قرآن، ایک کامنہ دا لال، ایک میری آل، قرآن، نبیاں دا تاجدار تے میری آل دا وفا کرنا، اپنی اولاداں نوں سکھاؤ، میرے نبی نے فرمایا 2 چیزاں بڑیاں بھاری چھڈ کے جا رہے ہیں میں دنیا دے وچ تواڈے کول، یا رسول اللہ کیڑیاں؟ فرمایا ایک قرآن، ایک میری آل، تھوڑا اونچا بولو، یا اللہ جڑا اونچا بولے انہوں امام حسین دا جلوہ نصیب ہوئے، جڑا اور اونچا بولے انہوں بڑے بھرا امام حسن دا بھی دیدار نصیب ہو جائے، اے تھوڑا مول بناؤ نا، سبحان اللہ اونچی فرماؤ، چہرے تے مسکراہٹ، نبی دی آل دا ذکر ہوئے، پتہ لگے اصل نوکر کیڑا نبی دی آل دا، رات توجہ دعوے تے محبت بڑے کرنا لینا، رات توجہ فرمایا جے اصل نوکر کیڑا ہے، او سنی ہے، توجہ ہے، سنیوں تو آنو مبارک ہوئے، ساڑھے حصے دے وچ نبیاں دا پیار آ گیا، سنی تو آنو مبارک ہوئے، ساڑھے دے حصے دے وچ صحابہ دا پیار آ گیا، سنیوں تو آنو مبارک ہوئے، ساڑھے حصے دے وچ آلے نبی دا پیار آ گیا، ساڑھے حصے دے وچ اللہ دے ولی دا پیار آ گیا، آلہ حضرت تڑپ کے بولے اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی، نعرہ رسالت، نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی، نجم ہے، میرے نبی نے فرمایا میرے صحابہ ستاریاں دی طرح، میری آل کشتی نوح دی طرح، ایک گال کرا میں سبحان اللہ تھوڑی اونچی سننا، تساں اونچا بولنا ہے، چاند منٹ جڑا میرے کو وقت ہے میں دے وچ ہی اپنی حاضری دا اختتام کرنا ہے، رات توجہ فرمایا جے، فرمایا میری آل کشتی نوح دی طرح، میرے صحابہ ستاریاں دی طرح، آل نبی دی محبت جی نے پا لئی سینے دے وچ، صحابے نبی نال محبت جی نے کر لئی، او دے دوویں جہان سور جان گے، او دی دنیا بھی روشن، او دی قبر بھی روشن، او دا حشر بھی روشن، سبحان اللہ سبحان اللہ، اونچا بولتے جاؤ سبحان اللہ، او دی قبر بھی حشر بھی روشن، او دے دوویں جہان روشن، رات توجہ فرمایا جب میں سنی دی شان پیش کرن لگا، میرے نبی نے فرمایا حشر دا دن ہوئے گا، سورج سوا نیزے دے ہوئے گا، زمین تانبے دی ہوئے گی، نفسا نفسی دا عالم ہوئے گا، پل صراط جہنم دے اتے وشیا ہوئے گا، بال نالو بریک تلوار دی دھار نالو تیز ہوئے گا، رات توجہ کرا جائے، فرمایا اس پل صراط تو ثابت قدمی نال صرف او بندہ گزرے گا، پل صراط تو ثابت قدمی نال صرف او بندہ گزرے گا جدے سینے میرے سارے صحابہ دا بھی پیار ہوئے گا تے میری آل دا بھی پیار شامل ہوئے گا،
ਜਿਹਦੇ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰੇ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਦਾ ਪਿਆਰ, حضرت ابو بکر صدیق ਤੋਂ ਲੈ ਕੇ ਜਨਾਬ ਮੀਰ ਮਾਵੀਆ ਤੱਕ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਦਾ ਪਿਆਰ, ਮੇਰੀ ਸਾਰੀ ਆਲ ਦਾ ਪਿਆਰ ਜਿਹਦੇ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ ਹੋਏਗਾ ਉਹ ਬੰਦਾ ਗੁਜ਼ਰੇਗਾ, ਬਾਕੀ ਕੱਟ ਕੇ ਦੋਜ਼ਖ। توجہ ہے جی؟ میرے نبی نے فرمایا میرا رب جدو کسی نے بھلائی دا ارادہ کر لیندا، میرا رب جدو کسی نے بھلائی دا ارادہ کر لیندا، توجہ جی حدیث سنیا جے تواڈے کلیجے ٹھر جاسن۔ میرے نبی نے فرمایا میرا رب جدو کسی بندے نال بھلائی دا ارادہ فرما لوے، میرا پروردگار اس بندے دے دل دے وچ میرے سارے صحابہ دا پیار داخل فرما چھڑدا، دل دے وچ میرے سارے صحابہ دا پیار داخل فرما چھڑدا ہے۔ بن یار نبی دے یاراں دا، بن یار نبی دے مل کے نہ پڑھ لویے، بن یار نبی دے یاراں دا، شک ہووی تے چل مدینے، شک ہووی تے چل مدینے، او ویکھ لے جوڑ مزاراں دا، بن یار نبی دے یاراں۔ اصحاب نبی کی کیا شان، آل نبی کی عظمت، آل نبی بھول نہ جانا لوگ۔ آج فلسفہ شہادت امام علی مقام میں نے آپ کے سامنے رکھنا ہے۔ 10 محرم الحرام کے دن میرے امام علی مقام نے بہت بڑا امتحان دیا۔ میرے امام علی مقام مدینے تے کو آج چلا جائے تو واپس آن تے دل نہ کرے، جنہ زندگی دے 56 سال مدینے گزارے۔ امام حسین نے اپنا وطن چھڑیا کادے واسطے؟ دین اسلام دی سربلندی واسطے۔ امام علی مقام نے اپنا کاروبار چھڑیا کادے واسطے؟ دین اسلام دی سربلندی واسطے۔ امام علی مقام نے مدینہ چھڑ کے مکے تو کربلا جامع شہادت نوش کیتا کادے واسطے؟ نانے دے دین دی سر بلندی واسطے۔ میرے امام علی مقام آپ دی عمر میدان کربلا پتہ کنی؟ 56 سال یا 57 سال۔ آپ بڑھے سن، کام وہ کیتا جڑے جوان بھی نہیں کر سکتے۔ جرت دا نام امام حسین، طاقت دا نام امام حسین، ہمت دا نام امام حسین، عظمت دا نام امام حسین، پاور دا نام امام حسین، عزت دا نام امام حسین۔ امام حسین دے ذکر ہوتے جڑا بولے ہوتا بخت بلند ہو جاسی۔ امام حسین جرتوں کی داستان کربلا۔ توجہ فرمایا جی، لوکی بڑی بے باکی نہ لاکھ دن۔ امام حسین یزیدیاں کو پانی منگ دے رہے، رکشیاں تے چنگچیاں تسی ویکھو گے لگے ہوندہ ہے، میں اجڑ گئی بابا، میں لٹی گئی۔ پھر آدھن ہو جی اجڑ گئے، لٹے گئے، غریب ہو گئے، مجبور ہو گئے۔ یہ دنیا دے وچ مجبور امام حسین سی تے پھر کائنات دے وچ امام حسین تو افضل ذات اس ویلے کوئی نہیں سی۔ توجہ ہے، یہ سید لٹے گئے تے پھر وسیا کون؟ توجہ ہے، میں عقیدہ دے کے جا رہا ہوں۔ یہ سید اجڑ گئے تے پھر وسیا کون؟ سید نہیں اجڑے، یزید اجڑے آتے، یزید دا ٹبر اجڑ گیا۔ میرا حسین کل بھی زندہ باد سی، میرا حسین آج بھی زندہ باد، میرا حسین میرا زندہ باد، زندہ باد۔ جرتوں کی داستان ہے کربلا۔ کربلا دا قصہ سناؤ تے بچیاں نو دلیر کرو، جرت آوے، میدان جہاد شامل ہون دی جرت آوے۔ طاقت دا نام امام حسین۔ تو آڈا کیا خیال ہے؟ میرے امام اشارہ کر دیں دے کربلا دا نقشہ نہ بدل جاندہ؟ میرے امام اشارہ کر دیں دے کربلا دا منظر نہ بدل جاندہ؟ میرے امام اشارہ کر دیں دے یزیدی تباہ نہ ہو جاندے؟ میں تو انہوں بڑا پچھے لے کے جا رہے ہیں۔ میرے نبی دا زمانہ، آمینہ دا لال جلوہ فرما، دو عالم دے مالک و مختار نبی صلی اللہ علیہ وسلم۔ لوگ کی آدھن یزیدیاں کو میرے امام نے پانی منگیا، بعد وقت عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے۔ میرے امام علی مقام دے بارے آدھن یزیدیاں کو پانی منگیا۔ بچپن امام علی مقام دا، میرے امام دی ولادت ہوئی، تکبیر ایک کان دے وچ آمینہ دے لال نے دیتی۔ ایک جملہ بڑا قیمتی یاد کر کے جائے جے پوری زندگی کام آوے گا۔ تکبیر آمینہ دے لال نے دیتی، اذان آمینہ دے لال نے دیتی، گٹی آمینہ دے لال نے دیتی۔ امام حسین، جرت کا نام ہے امام حسین۔ رات توجہ کرے، جرت کا نام۔ میرے امام علی مقام نو گٹی دیتی نبیان دے تاجدار نے،
راوی نے لکھیا میرے نبی نے اپنی زبان مبارک امام حسین دے منہ چ داخل کیتی میرے امام نے جس طرح کھجور چوسی دی ہے کھجور دی گٹھلی اس طرح امام حسین نے نبیاں دے تاجدار دی زبان نو چوسیا تے نبیاں دے تاجدار نے امام حسین دی زبان نو چوسیا 7 سال چوستے رہے 7 سال تک امام علی مقام زبان مصطفیٰ نو چوسے او زبان وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا اعلیٰ حضرت نے کہا سی وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام توجہ جی تواڈے کول میں سوال کرن لگا زبان آمنہ دے لال دی چوسے تے یزیدیاں کولوں پانی ہیں جی زبان نبیاں دے تاجدار دی چوسے تے یزیدیاں کولوں میرا امام پانی دا سوال کرے اے تے تمہیں پیچھے لے کے جاؤں حضرت ابو ہریرہ فرماندے سرکار غزوے واسطے نکلے تے رون دی آواز آئی نا جوں گھروں باہر نکلے کسے تے رون دی آواز آئی میرے نبی انہاں پیراں تے واپس ہوئے بوہا کھڑکایا حضرت فاطمہ پاک دا حضرت فاطمہ بعد بوہا کھڑکایا تے فرمایا کیوں رو رہے میرے لال بابا انہاں نوں پیاس لگی میرے نبی نے امام حسن نوں چکیا اپنے سینے نال لایا اپنی زبان اپنی زبان اپنی زبان میرے نبی نے اپنی زبان امام حسن دے منہ چ داخل کیتی پھر میرے نبی نے امام حسین نو چکیا تے سینے نال لایا اپنی زبان امام حسین دے منہ چ داخل کیتی امام حسن حسین نے زبان نے مصطفیٰ نو چوسیا حضرت ابو ہریرہ فرماندے پوری زندگی پھر بعد دے وچ میں نہیں ویکھیا نہ امام حسن نو روندیاں ویکھیا نہ امام حسین نو کدے روندیاں ویکھیا نہ امام حسن نو روندیاں ویکھیا نہ امام حسین نو روندیاں ویکھیا میرے تے تیرے لجپال نبی دی بارگاہ چ حضرت فاطمہ پاک آئیاں کون آئیاں حضرت فاطمہ پاک نبی دی نور نظر جنتی عورتاں دی سردار جنہاں دے بارے میرے نبی نے فرمایا حشر دے دن میری فاطمہ آئے گی تے آواز آئے گی اہل معاشر اپنی نگاہیں نیچی کر لو نبیوں کے تاجدار کی بیٹی تشریف لے کے آ رہی ہے نبیوں کے تاجدار کی بیٹی آ رہی حضرت فاطمہ پاک آئیاں ایک پاسے حسن امام حسن ایک پاسے امام حسین حضرت فاطمہ پاک آپ نے آکھا بابا جان اے میرے دو لال نے دو پتر نے انہاں نوں کچھ عطا فرماؤ میرے نبی نے امام حسن نوں چکیا سینے نال لایا فرمایا اساں اپنی سرداری امام حسن نوں دتی تھک تن ہو گئے اونچا بولے سبحان اللہ اساں اپنی سرداری امام حسن نوں دتی اساں اپنی سرداری امام حسن نے دتی پھر ہمارے امام حسن نے فیصلے بھی سرداراں لے کیتے توجہ ہے کمی لوکاں نوں سرداراں دے فیصلے کلے سمجھ نہیں آئے میرے امام حسن نے حضرت امیر معاویہ نال صلح کر کے دس دیتا او جنوں نبیوں دے تاجدار نے سردار آکھیا انہاں دے فیصلے بھی قبول کرو میرے نبی نے فرمایا اساں اپنی سرداری امام حسن نوں دتی پھر نال ہی میرے نبی نے امام حسین نوں چکیا سینے نال لایا پیار کیتا تے فرمایا اساں اپنی جرت اساں اپنی ہمت اساں اپنی طاقت اساں اپنی پاور اساں اپنی جرت کی داستان ہے میدان کربلا میرے نبی نے فرمایا اساں اپنی جرت امام حسین نوں دتی او دسیا جے ذرا توجہ کر کے جنہاں دے وچ جرت آمنہ دے لال دی ہوے او یزیدیاں کولوں پانی منگے گا جنہاں نو جرت آمنہ دے لال دی ہوئے جنہاں طاقت حضور نو پتہ اللہ نے کتنی طاقت دتی میرے نبی نے فرمایا میرا دشمن 1 مہینہ دور ہوئے نا میرے تو 1 مہینے دی مسافت میرے تو دور ہوئے میرا دشمن اللہ او دے دل دے وچ میرا روب داخل فرما چھڑ دے اللہ او دے دل دے وچ میرا روب داخل فرما چھڑ ایڈا شانہ اللہ نانا انہاں دا نواسا نانا فرما رہے نساں اپنے حسین نو اپنی جرت دتی تے جدے جرت آمنہ دے لال دی ہوئے او یزیدیاں کول پانی نہیں منگدے چھوٹی جی عمر امام حسین دی مولا علی دی بارگاہ لوکی آگے مسجد دے وچ آکھن لگے یا علی قید پہ گیا دعا کرو اللہ بارش عطا فرمائے دعا کرو اللہ بارش عطا مولا علی شیر خدا نے فرمایا جملہ میں دے رہے ہیں سبحان اللہ تساں آکھنا ہے اگو وال دی گلی گلی چ آواز پہنچے تے گندرے بھی جائے سبحان اللہ دی آواز رات حضرت مولا مشکل کشا دا جملہ آپ نے فرمایا میرے پتر نکے نو ذرا لب کے لے آؤ یا علی تسی وڈے پیر ہو تساں دعا کرو فرمایا پہلے نکے نو تے لے آو فرمایا میرے نکے لال نو لے کے آؤ امام حسین نو لے کے آندا امام حسین پاس ہے چھوٹی جی عمر ننھے جے ہاتھ سونا چہرہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا مولا علی نے فرمایا اے امام حسین دعا نہیں کردا بندے تڑپ رہن پیاس نہ
کردا قید پہ گیا میرے امام علی مقام نے ہتھاں نوں چکیا اللہ دی بارگاہ دعا منگی یا اللہ بارش عطا فرما اجے دعا پوری نہیں ہوئی اسی ویلے بارش شروع ہو گئی اسی ویلے بارش او جے چھوٹے ہوندیاں دعا کرن تے رب بارش عطا کرے تے میدان کربلا وچ میرے امام دعا کر دے تے رب بارش نہ عطا کر چھڑدا میرے امام دعا کر دے رب پانی نہ عطا فرما چھڑدا بڑی توجہ بہت بڑا جملہ لوکاں تے کہہ ہڈیا نا امام حسین گئے تے انہاں کہ فلانے نوں پانی دے دیو فلانے نوں دے دیو فلانے نوں دے دیو نہ میرے امام حسین نے تے رب کولوں پانی نہیں منگیا میدان کربلا وچ توجہ ہے میرے امام نے کہا یا اللہ جس طرح تو راضی تیرا حسین بھی راضی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے جبریل جلاتے ہیں حسنین کے جھولے کو یہ سچ ہے کہ آقا کا درباں بھی حسینی ہے جرتوں کی داستان ہے کربلا ساری کوئی نہیں جدے سینے ٹھنڈ پہ رہی ہے نواز رسول کا ذکر سن کے وہ بندہ اچھا بولے سبحان اللہ اللہ توانو مدینے لے جائے اللہ توانو سلامت رکھے عظمت آل نبی بھول نہ جانا لوگو میرے نبی دے غلاموں امام زین العابدین دا جملہ پیش کرن لگا امام زین العابدین آپ نے اپنی نگاہاں دے سامنے اپنے بھائی شہید ہوندے ویکھے 18 سال دال ویر جناب علی اکبر قربان 6 ماہ دا پتر امام حسین دا حضرت امام زین العابدین دے چھوٹے بھائی جناب علی اصغر قربان ہوئے حضرت عباس دے بازو کٹ کے جناب انو محمد قربان ہو گئے حضرت امام حسن دے پتر جناب قاسم تے جناب عمر قربان ہو گئے امام حسین دے ویر جناب عباس جناب ابو بکر جناب عثمان جناب عمر قربان ہو گئے 72 تن اکھاں دے سامنے قربان ہوندے ویکھے ایک واری بھی ویلا نہیں کیتا ایک واری بھی اکھاں چترو نہیں آئے ایک واری بھی شور نہیں کیتا ایک واری بھی ناشکری نہیں کیتی ایک واری بھی سینہ نہیں پٹیا ایک واری بھی گریبان نہیں پھاڑیا سارا کنبہ سامنے کٹ گیا امام زین العابدین نے کہا یا اللہ جی میں تیری رضا ہوئے ساڑھی رضا اللہ جی میں یا اللہ جی میں تیری رضا ہوئے عارف کڑی نے لکھا جی طاقت اندیاں زور نہ لایا بیٹھے من رضائیں طاقت اندیاں زور نہ لایا بیٹھے من رضائیں پانی باج پیاسے چلے دین دنی دے سائیں درس کربلا آل نبی نے درس دیتا جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھے ہونا تو بارے جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھے ہونا تو بارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے جرت کی داستان ہے کربلا کوئی بندہ سویرے تواڈے کولوں پوچھے نا مولوی صاحب آئے سی تقریر کیڑی ہوئی جملہ بول چھڑے جرت کی داستان ہے کربلا یہ کیڑی گل ہوئی اجڑ گئے برباد ہو گئے لٹے گئے ویران ہو گئے مجبور ہو گئے میرا امام حسین مجبور بھی نہیں تساں آکھنا نہیں امام حسین مجبور اجڑے اونچا بولو اجڑے مجبور میرا امام حسین بے بس امام حسین بے بس یزیدیاں کو پانی میرے امام حسین نے منگیا میرا امام حسین منگن والا نہیں منگن والے نہیں حسین منگن والے نہیں حسین منگن والا کو تیرا حسین ہوئے گا منگن والا کو تیرا ہوئے گا ساڈا حسین منگن والا نہیں ساڈا حسین منگن والا نہیں بندے تیار رہے رہے سبحان اللہ واسطے ساڈا حسین منگن والا نہیں ساڈا حسین ونڈن والا حسین ہے ساڈا حسین منگن والا نہیں اللہ
اس نانے دا نواسا جنہ دے در تو کو خالی نہیں لوٹیا، اس ماں دا بیٹا جنہ دے در تو کو خالی نہیں لوٹیا، اس باپ دا پتر جنہ دے در تو کو خالی نہیں لوٹیا، نماز دے وچ بھی کسے سوال کیتا تے مولا علی نے عطا کر دیتا۔